ہاں پھر اتنے چشتیاں دے اے پیشوا نہیں. اس تو بعد خواجہ فرید الدین مسعود گنج شکر بھی آ کے ڈیرا لایا ہے. آپ بھی اتنے آتے چلا کرتے رہن. اس تو بعد مجدد الفسانی شیخ احمد سرہندی انہاں بھی اتنے آتے چلا کیتا ہے. شیخ مجدد الفسانی وہ ہستی نے میں انہیں تھوڑی جی شان دساں تاکہ تمہیں پتہ لگ جاوے. آپ جدو زمین تے چلتے سن نا مجدد الفسانی آپ دے اکھ دے وچوں نور نکلدا ہوندا سی تو اس نور نال آپ زمین دے تھلے جو بھی ہوندا سی مجدد پاک ویکھ لیندے سن. آپ ایک جگہ تو گزر رہے سن سواری تے گزر رہے سن تے سواری تو تھلے اتر پہ بڑے ہاتھ بن لے ادب نال مجدد پاک چلنا لگ پیندے نے. جدو چلدے نے لوگاں عرض کیتی یا حضرت کیوں تسی سواری تو تھلے اتر پہ تے ادب نال چل رہے ہو؟ آپ نے فرمایا اے جگہ تے اللہ دے کئی نبیاں دیا قبرہ ہیں جڑے حالات دی وجہ تو وہ سیدھا ہو کے زمین بوس ہو گئی نے زمین دے برابر ہو گئی نے. جدو میں اتھو دن گزریا میں نو زمین دے اندر دسیا ایتھے فلاں اللہ دا نبی ہے فلاں اللہ دا نبی ہے. پھر آپ دے حکم دے نال اوتھے اللہ دے نبیاں دی قبرہ دی نشاندہی کیتی. اے مجدد الفسانی بھی داتا علی حجویری دے ہاں جی مزار مبارک جا کے ڈیرا لا کے روحانیت فیض لے آئے انجا فیض دن دے سن. احیاء دین علماء صلحاء اپنی زندگیاں دے اندر کردے رہنے لیکن داتا علی حجویری نے سب کو پہلا کم آ کے لاہور دے اندر کیڑا کیتا ہے انہاں صاحب ویکھنا ہے. داتا صاحب نے پہلا کم کی کیتا ہے. آپ نے سب تو پہلا کم مقصد آپ دا غلط کبیر رجحانات رسومات جڑیاں کہ لا دینی سن جنہ دی وجہ تو اسلامی فکر تے عمل دے اندر طرح طرح دی خرابیاں پیدا ہو رہی ہیں سن. حضور سیدی داتا علی حجویری نے انہاں رسماں نو توڑ کے اللہ دی مخلوق نو اللہ والے چھک کے روحانیت دے اندر پرو چھڑیا ہے. سب تو پہلا کام آپ نے وہ جڑی رسماں غلط سنونا دے آدھے خلاف بولنے انہاں رسماں نو توڑ کے پھر علم و عرفان تے معرفت رموز خزانے داتا علی حجویری نے جڑے آکے پھلائے مسلمان تا مسلمان غیر مسلم آپ دی تعلیمات کو متاثر ہو کے آپ دی روحانی فیض کو متاثر ہو کے اسلام دے اندر آئے اور اسلام دے اندر آکے اللہ دے بھی برگزیدہ بندے بن گئے. یہ تو کسی شاعر نے بڑا ایک رنگ بھریا ہے. بولو نا ذرا سبحان اللہ. رب کتھوں لبدا ہے؟ رب دے پاک بندے ہی تو رب دا بوا ہوندا ہے. ہاں جی وہ شاعر نے ایویں دا منظر کیتا. داتا علی حجویری رنگے دی شان بیان کرتے ہیں. جدو اللہ ملدا فقیراں چوں ملدا جدو اللہ ملدا فقیراں چوں ملدا نگینا کوئی لال لیراں چوں ملدا. سمجھ نہیں آئی؟ یہ کوٹھیاں میں چوں نہیں نکل دے کوٹھیاں میں چوں نہیں نکل دے یا جگیاں میں چوں نکل دے یا پارٹیاں پرانیاں لیراں میں چوں نکل دے. یاد رکھو جی میری جدو اللہ ملدا فقیراں چوں ملدا نگینا کوئی لال لیراں چوں ملدا نہ حاسد فسادی شریراں چوں ملدا تے نہ شان اچھی جگیراں چوں ملدا نہ جنگل دے جنڈا کریاں چوں ملدا جدو اللہ ملدا فقیراں چوں ملدا. انج درویشاں کو نہیں رب ملدا انج اولیاء اللہ کو جنہاں نو قرآن نے سب تو بہترین فرمایا ہے. ہاں جی جڑے توحید دے اندر سب تو پختہ ہوندے نے اے رب نال ملاتے نے. غور کرنا ہے سید علی حجویری نے سانو آداب دسے نے معاشرتی زندگی دے. معاشرتی زندگی کیویں گزارنی ہے معاشرتی زندگی دے آداب کی ہوندے نے. آپ فرماندے نے آداب سکھن دے معنی بیان کرتے ہیں کشف المعجوب دے اندر میں حوالہ لایا ہے. فرمایا آداب دے مطلب ہے انہیں معنی دے مطلب سمجھنا ہے بندے دے اندر نیک خصلتہ جمع ہو جاوے نیک خصلتہ نال بندے دی پرورش ہو جاوے کیونکہ اللہ قرآن دے اندر فرماتا ہے یا ایوہ الذین آمنوا
وأهليكم نارا. سید الجویری فرماتے ہیں اللہ دا قرآن بیان کر داؤ، فرمایا اللہ نے عذاب بیان کیتے نے. اے لوگوں او جڑے ایمان لے آئے اپنے آپ نو اپنے گھر والیاں نو اگ تو بچاؤ. آپ نے عذاب بیان کر دیا، فرمایا ہے ایسا ادب سکھاؤ، اپنے اندر ایسا ادب لے آؤ. حضور پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے، آقا نے فرمایا عمدہ ادب جڑا ہوندا ہے، چنگا ادب جڑا ہوندا ہے، اے ایمان دا جزو ہوندا ہے. چنگے آداب جڑے ہوندے نے ایمان دا جزو ہوندا ہے. حضور سیدی دادر اجویری امت مسلمانوں حضور دی امت نو تنبیہ کر رہے نے، فرمایا ایسا آداب ایمان دا حصہ ہوندا ہے جڑے آداب دے اندر ہاں جی بندہ ایک دوسرے دا خیال رکھے، ایک دوسرے دا درد رکھے، فرمایا پرہیزگار بن جاوے. آپ فرماندے نے غیبت جڑی ہے فساد دا جڑ ہے، چغلی غیبت حسد عداوت کینہ خیانت انہاں تو پرہیز کیتا جاوے. فرمایا جڑے بندے دے دل دے اندر چیزاں نہ ہوون کوئی اللہ دی مخلوق نو رب دی طرف بلا سکدا ہے. جن دا دل عداوت مسلمان دی عداوت نفرت انہاں چیزاں تو پاک ہوئے وہ رب والے بلاندا ہے. تو سید علی اجویری ساری عمر اللہ دی مخلوق نو ایک لڑی دے اندر پرویا ہے کہ آپ دی تعلیمات اللہ دی مخلوق نو ٹوٹن دے بجائے آپ نے تسبیح دے منکیا وانگو ایک دھاگے دے اندر پرویا ہے. آپ نے فرمایا جدو کسی نو ملو سلام کرو، ہاں جی وہ مجلس دے اندر آوے انہوں جگہ دے وہ اس نال پکارو جڑا نا سب تو انہوں چنگا لگدا ہے. فرمایا جی ایک کام کرو گے دشمنان دے دل دے اندر بھی محبت پیدا ہو جاوے گی.